السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِنْ كُنْتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اے ایمان والو اطیعوا اللہ و اطیعوا الرسول اطاعت کرو اللہ تعالیٰ دی اور اس دے رسول دی وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ تے اولی الامر دی جسنو تسی اپنا امیر سمجھدے ہو فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ اگر اختلاف پاؤ تسی کسی چیز اندر فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ تے لے جاؤ اس نو اللہ دی طرف اور اس دے رسول دی طرف ان کنتم تؤمنون باللہ اگر تسی ایمان رکھ دے ہو اللہ تعالیٰ دی ذات نال والیوم الآخر اور قیامت دے دن تے ذالک خیر و احسن تاویلا یہ بہتر ہے اور اچھا ہے طویل دے اعتبار نال اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان
پیغمبر زمان اور صاحب قرآن، امام الکل ختم الرسل، امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت کریمہ با ترجمہ اپنی گناہگار زبان نال تساں احباب دے پیش خدمت کی تھی ہے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 5واں سپارہ، سورت دا نام سورت النساء۔ پوری کائنات اللہ نے انسان واسطے پیدا فرمائی ہے، اور انسان نو میرے اللہ نے اپنی عبادت واسطے بنایا ہے۔ عبادت دی رہنمائی او دا طریقہ کار سانو ایک ایسا مشفق، مربی، معلم، استاد، پیغمبر، رسول اور بہترین اللہ نے نبی سانو عطا فرمایا، جنہاں نے زندگی دے ہر شعبے اندر ساڈی بہترین رہنمائی فرمائی ہے۔ او عبادات ہون، معاملات ہون، او دنیاوی زندگی ہوئے، او اخروی زندگی ہوئے، او برزخی زندگی ہوئے، کھان دے طریقے، پان دے طریقے، اٹھن بہن دے طریقے، حتیٰ کہ سانو پیشاب کرن دے طریقے بھی مصطفیٰ نے سکھائے نے۔ تو آج دا میرا پیغام صحیح طرح نوٹ فرمانا، کہ جس پیغمبر نے ہر زندگی دے شعبے اندر ساڈی خیر خائی تے رہنمائی کیتی ہے، ساڈا حق بندا ہے کہ اسی ہر اعتبار نال اس پیغمبر دے تابعدار بن جائیے، زندگی انہاں دی اطاعت اندر، انہاں دی محبت اندر، اور انہاں دے معیار دے مطابق گزاریے۔ اگر زندگی ساڈی پیارے نبی دی زندگی دی طرح ہو گئی تے پھر سمجھے آجے کہ ساڈی دنیا بھی بہتر ہے، آخرت بھی بہتر ہے۔ تو میرے بھائی، ساری کائنات دے جتنے افراد نے، پاویں کوئی مسلم ہے تے پاویں کوئی غیر مسلم ہے، او دی ہمہ وقت کوشش، خواہش، پسند اے رہی ہے کہ کسے طریقے نال ساڈا اللہ ساڈے نال پیار کرے، اللہ دی محبت حاصل ہو جائے۔ ویکھ لو، اگر محبت وچ آ کے یہودیاں نے حضرت عزیر نو ابن اللہ کیا ہے تے اے محبت وچ آکھیا ہے، عیسائیاں نے عیسیٰ علیہ السلام نو ابن اللہ کیا ہے تے انہوں نے بھی اللہ اور عیسیٰ علیہ السلام دی محبت تے پیار وچ کیا ہے۔ مشرکین مکہ اگر عبادت کردے سن غیر اللہ دی، لیکن اللہ دا انکار نہیں سن کردے۔ تو میرے دوستو، ہر ایک دی تمنا
کوئی حنفی ہے، کوئی شافی ہے، کوئی حنبلی ہے، کوئی جناب حنفی ہے، کسی مسلک نال تعلق بھی رکھدا ہے، او دا ذہن اے وے کہ میرے تے رب راضی ہو جائے، اللہ دی محبت نصیب ہو جائے، اللہ دا پیار مل جائے، اے سب دی خواہش تے سب دی تمنا ہے۔ تو میرے بھائی جس نے کلمہ پڑھیا ہے او دی تمنا تے اے ہی ہے، لیکن سوال یہ پیدا ہوندا ہے کہ اللہ محبت کس بندے نال کردے نے، اللہ دا پیار کنوں نصیب ہوندا ہے، او کیڑا نصیباں والا ہے، ساڈے کول کیڑا معیار ہے، کیڑی کسوٹی ہے، کیڑا کیلکولیٹر ہے جہدے نال سانوں سمجھ آئے گی۔ اللہ پاک نے سانوں او پیارے محمد کریم دی شکل وچ اللہ نے نبی عطا فرمائے۔ تو میرے پاک پیغمبر علیہ السلام اللہ نے دے کے نا تے ساری کائنات نو یہ دسیا ہے، فرمایا لوگو تسی یہ چاہندے ہو کہ ساڈا اللہ ساڈے نال پیار کرے؟ سارے آندے نے اللہ کیوں نہیں، اسی سارے ہی چاہنے ہاں تیری سانو محبت نصیب ہو جائے، تیری شفقت، تیری رحمت، تیرا پیار ساڈے مقدر وچ آ جائے۔ تے مال کے کائنات نے پھر او معیار بیان فرمایا ہے کہ اللہ اپنے بندیاں نال محبت کیویں کردے نے۔ اللہ نے آپ اپنے پاک محمد کریم دی سچی زبان وچوں اعلان کروایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، محبت نال اچھی کہو صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوت تو اعلان فرما دیو۔ اللہ اعلان کا دے فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ، سونیا تسی فرما دیو اگر اے چاہندے ہو کہ اللہ ساڈے نال محبت کرے، اللہ ساڈے نال پیار کرے، رب دی ساڈے تے رحمت ہووے، اللہ ساڈے تے راضی ہو جائے، تے فرمایا سونیا انہاں نو کہہ دیو فتابعونی، تسی سارے محمد کریم دے تابعدار بن جاؤ، فتابعونی میرے پیروکار بن جاؤ، میرے اطاعت گزار بن جاؤ، میرے تابعدار بن جاؤ۔ اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا یحببکم اللہ، پھر اللہ تواڈے نال آپ ہی محبت کرنگے، اللہ تواڈے نال آپ ہی پیار کرن لگ پین گے، پھر توانوں اللہ دی رحمت اپنے سائے وچ لے لوے گی، پھر تواڈے تے قدم قدم تے رب دیاں رحمتاں ہون گیاں۔ کدوں؟ فرمایا جدوں تسی میرے نبی دے تابعدار بن جاؤ گے، میرے پیغمبر دے حبدار بن جاؤ گے، میرے پیغمبر نال سچا پیار کرو گے، میرے نبی دی تابعداری کرو گے، تے پھر اللہ تواڈے نال پیار کرنگے۔ پیار دا انداز کی ہے؟ اللہ فرماندے نے یغفر لکم ذنوبکم، پہلے گل اے وے کہ میں تواڈی زندگی دے سارے گناہاں تے اپنی رحمت تے معافی دا قلم ہی پھیر دیاں گا۔ فرمایا رحمت دا قلم پھر جائے گا، تواڈے گناہ، تواڈیاں سیاکاریاں تے بد کرداریاں، اللہ دیاں نافرمانیاں، فرمایا ساریاں ہی دھپ جان گیاں، کیوں؟ واللہ غفور رحیم، کیونکہ او بخشن والا تے مہربان ہے، او بخشن والا تے مہربان ہے۔ اس واسطے سونیا
آجا پاک نبی دی تابعداری کر لے۔ تے قرآن نے دوجے مقام تے اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے فرمایا اے کائنات دے لوگو، اللہ دا فرمان یا ایھا الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول۔ اللہ ذوالجلال فرماندے نے اے ایمان والے ہو، تسی اللہ دی اطاعت کرنی ہے۔ کی مان ہے؟ اللہ ذوالجلال دا ہر حکم فالو کرنا ہے، اللہ دا ہر حکم تسا مننا ہے، رب دے ہر حکم اگے تسا سر تسلیم خم کر دینا ہے، تسا اللہ دی ہر گل نو مننا ہے۔ کی مانا؟ ہر قرآن دی ایت دے ایمان لے آنا ہے، اللہ دے ہر حکم نو تسا مننا ہے، تے نال فرمایا وَأَطِیعُوا الرَّسُولَ، تسا جویں اللہ دی گل مننی ہے ایویں ہر گل تسا میرے نبی دی بھی مننی ہے، میرے پیغمبر دی ہر گل دی تابعداری کرنی ہے۔ کی مطلب ہے؟ فرمایا عبادت وچ میرے نبی دی تابعداری، نماز وے طریقہ میرے مصطفیٰ دا، وضو وے طریقہ میرے مصطفیٰ دا، اذان وے طریقہ میرے مصطفیٰ دا، لباس وے طریقہ میرے مصطفیٰ دا، بیویاں نال سلوک میرے مصطفیٰ دی تربیت دے مطابق، اولاد دی تربیت میرے نبی دی تربیت دے مطابق، لیڈر بننا تے میرے پیغمبر دی تربیت دے مطابق، جج بننا تے میرے نبی جیسا منصف، اللہ والے حکمران بننا تے میرے نبی جیسا حکمران بننا ہے۔ اگر جناب تساں نے کمانڈر بننا تے بدر و حنین جیسے پیغمبر دا اسوہ اپنانا ہے۔ گویا کہ زندگی دا ہر شعبہ پاک پیغمبر دی اطاعت وے کر کے تساں پھر گزارنا ہے۔ نبی پاک علیہ السلام دے تساں قدمہ تے قدم رکھ دیاں جانا ہے، تے نال فرمایا وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، تے جنوں تسی اپنا امیر مقرر کر لو، جنوں تسی اپنا شرعی امیر بنا لو، تساں او دی بھی گل مننی ہے۔ تے تیسری گل کمال ہی کر چڑھی ہے، فرمایا پھر بھی اگر تہاڈا کسے گل وے تنازع ہو جاندا ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، فرمایا پھر بھی اگر تہاڈا کسے گل وچ اختلاف پیدا ہو جاندا ہے، مسئلہ سمجھ وچ نہیں آوندا، کسے امام کول لے کے جان دی ضرورت نہیں، کسے پیر کول جان دی ضرورت نہیں، تساں کی کرنا ہے فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ فیصلہ پھر بھی تساں قرآن کولوں ہی کرانا ہے، حدیث کولوں ہی کرانا ہے، اللہ دے کولوں کرانا ہے، او دے رسول دے کولوں ہی کرانا ہے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ دی قسم ہے جنہ میرے پیغمبر علیہ السلام دی تابعداری کر لئی ہے، اللہ نے اپنیاں رحمتاں نال نواز دیتا ہے۔ دیکھنا اللہ دے پاک پیغمبر دے ازواج مطہرات دی خدمت عالیہ دے اندر 3-4 صحابی تشریف لے آئے، ایک حضرت علی رضی اللہ تعالیٰ، حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ، ایک روایت میں حضرت عمر۔ یہ 4 صحابی میرے پاک نبی دیاں ازواج مطہرات کول آئے، آکے تے امہات المومنین دے کولوں پاک نبی دی عبادت
इबादत के मुतल्लिक सवाल करते ने, आंदे ने अम्मा जे जरा ये दसिया जे अल्लाह दे पैगंबर रोज़ा किवें रखते ने, अल्लाह दे पैगंबर रात दा क़याम किवें करते ने, अल्लाह दे पाक नबी अपनियां बीवियां नाल किवें रहिंदे ने। ये सारियां गल्लां दसियां ते हज़रत सिद्दीक़ा कायनात सैयदा आयशा तैयबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा ने तफसीलन सारी गल बात दसी कि पाक नबी दा ए अंदाज़ नमाज पढ़न दा ते सहाबा नबी पाक दी इबादत दे मुतल्लिक सुन के ते आंदे ने साड़ी ते इबादत ही कुछ नहीं, असी ते सौ के वेला गुजार छड़ने आ, असी ते चज नाल इबादत भी नहीं करते। कौन? सहाबा। कौन? जिन्ना दे बारे रब ने कहा मैं राजी हाँ इन्हां ते, ओ लोगां दा ए ज़हन है कि अल्लाह दे रसूल वर्गे साड़ी इबादत नहीं, ते उन्हां आपस अंदर तहैया कर लिया। एक आंदा जी गल वे उसल्ले यल्लैल अबदा, अज दे बाद मैं सारी रात इबादत करदियां गुजारांगा, मैं रात नूं सौना नहीं करना। एक आंदा जी अज दे बाद याद रखिया जे मैं रोज़ा ही रखदा जाना, कदी भी छड्डांगा नहीं। एक आंदा मैं इंज करांगा, मैं नकाह ही नहीं करना, मैं अल्लाह की इबादत विच वेला गुजारांगा। ये सारियां गल्लां करके सहाबा चले गए ते इन्नी देर नूं मेरे पाक नबी भी तशरीफ ले आए, रहमते कायनात आए ते उम्महातुल मोमिनीन ने दसिया सोनिया फलां फलां तुहाडा सहाबी आया सी ते उन्हां ने तुहाडी इबादत दे मुतल्लिक पुछया है, असां दसिया ते उन्हां ए गल्लां कीतियां ने ते करके चले गए ने। मेरे पाक नबी ने सनेहा भेजिया, इन्हां नूं वापस बुलाया। सहाबी आए ते मेरे आका फरमांदे ने कुल तो कज़ा व कज़ा, ओ सोनियो तुसां ए गल्लां कीतियां ने। सहाबा अर्ज करदे ने ना आम या रसूल अल्लाह, हाँ हाँ अल्लाह रसूल असा कीतियां। ये नहीं आख्या नहीं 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 असा नहीं आख्या ना, सहाबा दी सच्चाई तो मैं करून दे खजाने कुर्बान कर दे हक अदा नहीं हो सकता। मेरे नबी दे यार एडे सच्चे, एडे खरे, एडे साफ को मेरे पैगंबर अलैहिस्सलाम नूं कहंदे ने सोनिया हाँ हाँ असां क्या आका फरमांदे ने क्यों आख्या जे, आंदे ने सोनिया तुहाडे बारे अल्लाह फरमांदे ने ले याग फेरा ला कल्ला हो मा तकद्दम मिन ज़म्बे का व मा तअखर व युतिम निअमतहु अलैका व यहदियका सिरातम मुस्तकीमा। अल्लाह फरमांदे ने सोनिया मैं रब ऐलान करके कह रहा, मैं तुहाडियां अगलियां पिछलियां लग़ज़ां नूं अपनी रहमत नाल मुआफ़ कर देता है ते जिन्हां नूं मुआफ़ी मिली है सारी सारी रात रब दी इबादत करदे ने, अल्लाह दे सामने रोंदे ने, अल्लाह दे नाल एडा ताल्लुक बनाया है। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे बारे सहाबा कहंदे ने असां आख्या तुहाडियां इन्नियां इबादतां एडे नेक बंदे हो, एडे अल्लाह दे चुनीदा ते बरगुज़ीदा हो, सारे नबियां चो तुहाडा शान मुकाम उच्चा है ते सोनिया फिर भी इन्ने लम्मे सजदे इन्ना रब नूं याद करदे हो ते असां सोचिया साडी ते इबादत ते तुहाडे मुकाबले विच कुछ नहीं। इस वास्ते असां धैया कर लिया कि असां ए काम करना है, इबादत करदियां जाना है। ते मेरे पाक नबी ने की फरमाया जेड़ी मैं गल दसना चाहना, आका फरमांदे ने इन्नी अशकाकुम मिनल्लाहि व अतकाकुम, ए मेरे सहाबा मैं तुहाडे नालों ज़्यादा अल्लाह कोलों डरन वाला वां, मैं तुहाडे नालों ज़्यादा तकवा इख्तियार करन वाला वां। पर मेरे सहाबा मैनू ये दसो मैं रात नूं नमाज भी पढ़ना वां ते आराम भी करना वां
تو فرمایا تساں کس لحاظ نال آکھیا کہ میں نماز ہی پڑھی ہونی ہے سونا ہی نہیں؟ فرمایا ہاں بھائی کیوں آکھیا ہی؟ میں سونا بھی ہاں تے نماز بھی، اچھی بولو، نماز بھی پڑھنا، میں کی آکھنا ہے تے رب نے کیا ہے؟ اللہ فرماتے ہیں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ کہندے نے ولی نو حکم ہے عبادت کردا جا، اللہ والیا عبادت گزار نو حکم ہے کردا جا، لیکن میرے نبی نو اللہ پیار نل کہندے نے فرمایا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ سونیا آرام ہی کر لیا کرو، سونیا تھوڑا جہا سوں بھی جایا کرو، ادھی رات عبادت کر لئی، ادھی رات سوں لیا، آرام کر لیا۔ اللہ پیار نال مصطفیٰ نو کہہ رہے ہیں، میرے آقا فرماندے نے میں سونا بھی ہاں عبادت بھی کرنا، تے تو وہی کیوں آکھیا ہے؟ تو میرے نالوں زیادہ نیک بننا چاہنا ہے؟ حالاں چاہیے تے اے سی غنی ٹاؤن والے ہو تے گرت تو آن والے ہو، چاہیے تے اے سی میرے آقا دے تو بڑا چنگا کام کیتا ہے، ساری رات عبادت کریں گا میرے آقا خوش ہوندے، پر میرے آقا علیہ السلام ناراض ہوئے نے آقا۔ فرمایا اللہ دا حکم کی ہے؟ اللہ فرماتے نے ما آتاکم الرسول، کہو سبحان اللہ، ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اللہ کہندے نے جنی گل میرے نبی دسن اونی لے لو، تے جیدے تو منع کرن روک جاؤ، اللہ کولوں ڈر جاؤ، اے ایمان جے۔ میرے نبی تو اگے ودن دی کوشش نہ کرو۔ قرآن دا دوجا مقام 26 پارہ سورۃ الحجرات پہلی آیت، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ والرسول واتقوا اللہ۔ اے ایمان والیو میرے نبی تو اگے ودن دی کوشش نہ کرے آجے، نہیں تے تواڈے عمال میں تباہ کر دیاں گا، اگے نہ ودے آجے، کیونکہ محمد کریم نالوں اچھی عظمت والا میں بنائے ہی کوئی نہیں، کیوں اگے ودے ہو؟ میرے پیغمبر نالوں تے اگے کوئی نبی نہیں ود سکیا، امتیو تواڈی کی جرت ہے تسی میرے نبی تو نہ ایسا کام نہ کرے آجے۔ آقا فرماندے نے میں سونا بھی ہاں عبادت بھی کرنا، کہ تو انہیں میں ساری رات سونا نہیں عبادت ہی کر دیا رہنا ہے؟ آقا فرماندے نے انی اشقاکم من اللہ و اتقاکم، فرمایا تواڈے نالوں بہتا میں رب کولوں ڈرنا وا، تسی میرے نالوں بہتا ڈرن والے بننا چاہتے ہو؟ دوجے نو پوچھے ہاں بھائی، میرے آقا فرماندے نے تو انہیں میں روزے ہی رکھی ہونے نے، تے میرے آقا فرماندے نے میں روزے بھی رکھنا وا تے افطار بھی، کی مطلب میں روزہ کدی رکھ لینا تے کدی چھڑ دینا؟ سوموار دا روزہ میرے آقا ساری زندگی رکھے ہے، جمعرات دا نفلی روزہ ساری زندگی رکھے ہے، یوم 20 دے روزے، چند دیاں 12 13 14 دے ساری زندگی میرے نبی نے رکھے نے، فرضی تے رکھنے ہی رکھنے نے۔ میرے آقا یہ میرے آقا علیہ السلام شبان دے مہینے وچ روزے رکھ دے۔ اللہ والیا غور کرن والی گل ہے، رحمت کائنات علیہ السلام شوال دے مہینے وچ میرے پیغمبر
روزے رکھ دے، محرم دے روزے میرے نبی رکھ دے۔ اللہ والیا لیکن اے نہیں کہ مسلسل ہی رکھی آئے نے، نہیں نہیں، میرے پاک نبی نے فرمایا جے کوئی بڑی طاقت رکھ دے ایک دن روزہ رکھے تے ایک دن چھٹی کرے، ایک دن روزہ رکھے۔ اے داؤد علیہ السلام دے روزے نے، انہاں نوں صوم داؤدی کہا جاندا ہے۔ فرمایا انج کر سکدے ہو، ادوں ود نہیں کر سکدے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے میں روزے رکھنا بھی ہاں چھڑنا بھی ہاں، تو آنے میں چھڑنا ہی نہیں۔ میرے آقا فرمایا تو میرے نال زیادہ نیک بننا چاہتا ہے۔ اللہ دے پاک نبی دے صحابی خموئے شرمندگی دا زارے کہ اسی کیڑی گل کر بیٹھے ہاں۔ تے تیجے نو پوچھے ہاں بھائی، میرے آقا فرماندے نے تو آنے میں نکاح ہی نہیں کرنا، یہ کیڑی عبادت ہے؟ میرے آقا فرماندے نے میں ایک وقت وچ 9 شادیاں کیتیاں نے، کنیاں؟ اچھی بولو۔ یہ صرف میرے پاک نبی دا خاصہ جی، امتیاں نو اجازت نہیں۔ امتیاں نو کنی اجازت ہے؟ سورۃ النساء مسنا وثلاثا ورباع فإن خفتم اللہ تعدلوا فواحدا۔ اللہ دے نے 2 کر لو، 3 کر لو، 4 کر لو۔ تے اللہ دے نے جے تانوں ڈر لگدا ہے کہ اسی انصاف نہیں کر سکدے، اللہ تعدلوا فواحدا، پھر ایکو ہی رکھیا جے، دوجی ول نہ پیا جے، متے اپنی آخرت ہی برباد کر لو۔ فرمایا جے 2 کر کے انصاف نہ کیتا قیامت نو فالج ہویا ہوئے گا تے رب دے دربار چاہو گے؟ نا انصافیاں کر کے، 2 شادیاں والے ہو، قیامت دے دن نا انصافی کر کے فالج ہویا ہوئے گا رب دے دربار میں۔ کون ہے؟ اے 2 شادیاں والا ہے۔ اس وقت اللہ فرماندے نے جے انصاف نہیں کر سکدے، تسی ایک دا خرچہ نہیں دے سکتے تے 2 کر کے دوواں نوں ذلیل کرو گے، ایسا کرن دی اجازت نہیں۔ لیکن جڑے بندے صاحب حیثیت نے، مالدار نے، دولت مند نے، اگر او 4 شادیاں نہیں کر دے، او اللہ دے قرآن دی مخالفت کر دے نے۔ اے معاشرے بدکاری، بے حیائی، زنا انہاں لوگاں دی وجہ تو جے میں پورے وثوق نال ممبر تے بیٹھ کے کہہ رہا ہوں۔ جڑے دولت مند نے، حرام کھاندے نے، زنا وال جاندے نے، 4 شادیاں کیوں نہیں کردے؟ اللہ نے وسائل دیتے نے، کرو۔ تے جڑیاں غریب گھراں دیاں بچیاں نے، انہاں دا بھی رزق لگے، عزت نال اپنے گھراں وچ رہن۔ تے اے بغیرتی بے حیائی دا راہ انہاں امیر لوگاں نے دتا جے، الا ماشاءاللہ۔ اللہ والے میں گالے دس رہا سا، میرے آقا نے انہاں 3 صحابہ نو جواب دیتا ہے تے نال فرمایا سن لو کان کھول کے صحابیو، من راغب عن سنتی فلیس منی۔ آقا فرماندے نے جن نے میری سنت تو منہ پھیریا، او دا میرا اج تو بعد کوئی تعلق نہیں جے۔ یہ کنوں کیا پاک نبی نے؟ صحابہ نو۔ کنوں کیا ہے؟ فرمایا تسی یہ گل کیوں کی؟ صحابہ آندے نے سونیا غلطی ہو گئی ہے، اسی انج نہیں کرانگے، اسی تواڈے تابعدار، جے کرنا دیدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ تیرے حج نمازاں روزے بندیا کس کارے، جن دل وچ پیار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ جے کرنا ہی دیدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ رحمت کائنات نے تے سانو راہ ہی بڑا آسان دیتا ہے۔ اللہ فرماندے نے فرمایا کل ان کنتم تحبون اللہ، فرمایا فتبعونی، اگر چاہندے ہو اللہ ساڈے نال محبت کرے، فرمایا پھر تسی میری تابعداری کرو، اللہ تانوں جنت دا حقدار بنا دے گا۔ تے دوجے مقام تے کی آگے ہے؟ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول۔ فرمایا جس تواڈے کسے کم اختلاف ہو جائے، سمجھ نہ آئے،
اللہ رسول دی اطاعت دا حکم ہے، امیر دی اطاعت دا حکم ہے، پھر بھی سمجھ نہ آئے، فرمایا پھر تساں کی کرنا ہے؟ فرمایا پھر تساں اللہ تے او دے رسول کول فیصلہ کرانا ہے۔ یہ صحابہ نے اپنے طور تے ایمان دسو فیصلہ کر لیا صحیح سمجھ کے، میں نکاح نہیں کرنا، میں نماز پڑھی ہونی ہے، میں روزے رکھی ہونے، صحیح فیصلہ اپنے ذہن نال کر کے تر پے۔ تے میرے نبی نے واپس بلایا ہے تے بلا کے انہاں دا فیصلہ قرآن حدیث دی کسوٹی ہوتے پرکھیا صحیح ہے کہ غلط ہے۔ صحابہ دا فیصلہ اللہ دے رسول نے قرآن حدیث دی کسوٹی تے رکھے ہے تے کی گیا ہے؟ فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ فرمایا نہیں سمجھ آئی اللہ کولوں پوچھ لو، او دے رسول کولوں پوچھ لو۔ ہن رسول کولوں پوچھیا گیا ہے، میرے نبی نے فرمایا تواڈے اے جڑا تساں فیصلہ کیتا ہے غلط ہے، فیصلہ غلط ہے، صحیح نہیں۔ صحیح فیصلہ کیڑا ہے؟ اللہ تے او دے رسول والا، عبادت بھی کرنی ہے تے سونا بھی ہے، عبادت بھی کرنی ہے، نکاح بھی کرنے نے، عبادت بھی کرنی ہے تے روزے رکھنے بھی نے تے افطار بھی کرنے نے۔ ذالک خیر و احسن تاویلا، اے بہترین ایک اے تعویل جے بہترین ذریعہ ہے قرآن حدیث نو سمجھن دا۔ اللہ والیا میرے پاک نبی نے قرآن نازل ہویا ہے تے میرے پاک نبی نے قرآن نو سمجھایا ہے۔ قرآن دی تفسیر میرے نبی نالوں ود کائنات کوئی کر نہیں سکدا، سمجھا نہیں سکدا۔ میرے پیغمبر علیہ السلام نے سمجھایا ہے۔ پھر اللہ والیا ہر کام وچ میرے پیغمبر دی تابعداری کر، ویگ تینوں بہاراں لگ جان گیاں۔ اللہ دی قسم میرے پاک نبی مسجد نبی خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، اللہ تانوں مدینہ پاک دی مسجد نبی دا جمعہ نصیب فرمائے، اللہ تانوں اتھوں دیاں نمازاں نصیب فرمائے۔ میرے پاک نبی جمعہ دا خطبہ پہ دیندے نے تے مسجد نبی دے حال اندر جمعہ پڑھ دیاں ایک بندہ کھلوتا ہے، او دی توجہ کسی اور پاسے وے، آقا فرماندے نے اجلس یا رجل، اوے بہ جا بھائی بیٹھ جا دلے۔ عبداللہ ابن مسعود مسجد وے داخل ہو رہے نے، جتیاں والی جگہ تے کھلوتے سن، میرے نبی دی گل کنوے پئی ہے، جتیاں تے بہ گئے۔ کہو سبحان اللہ۔ آج اطاعت، محبت، پیار، میرے نبی نال پیار ہوتے بہ گئے نے۔ آقا جمعہ پڑھان دے رہے، نظر پئی عبداللہ جوتیاں والی جگہ تے بیٹھا ہے تے عبداللہ سے آپ بھی پتا کڈے گسا حضرت عمر آندے نے سی بیٹھے ہوندے، عبداللہ بن مسعود کھلوتے ہوندے، ساڈا قد بیٹھیاں بھی او دے نالوں بڑا ہی لگدا سی۔ اللہ قد نہیں ویندے، ذاتاں نہیں ویندے، اللہ دل دا تقوی ویندے نے، ایمان ویندے نے۔ تے عبداللہ ابن مسعود ہوتے بیٹھے نے، میرے آقا فرماندے ہیں عبداللہ ایتھے بہ رہے ہیں، اگے کیوں نہیں ہوندا؟ تے عرض کر دے نے سونیا کان وچ آواز پئی سی بیٹھ جا۔ آقا فرماندے نے میں تینوں تے آکھیا ہی نہیں، میں تینوں اچھی بولو نہیں آکھیا، میں تے اندر تھی بندہ اینوں آکھیا ہے۔ آندے نے سونیا مینوں نہیں پتا، میں تے سنیا سی کہ بیٹھ جاؤ، میں آکھیا سی ہون اگر میں آقا دے فرمان آن تو بعد چکیا جہنم وال تے جا سکتا ہے، مسجد وال نہیں ہے جانا۔ اے میرے نبی دی نافرمانی دا قدم ہوئے گا، اللہ کہیں گے میرے نبی دی آواز تیرے کان میں پئیے پھر تریا جانا ہے، اس واسطے میں اوتھے ہی بہ گیا ہاں۔ اے جے اللہ دا فیصلہ ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔
اللہ کہندے نے اللہ دا فرمان جے پارا بائیاں جے سورت الاحزاب ما کان للمؤمن ولا مؤمنۃ اللہ دے نے میرے نزدیک نہ او مومن بندہ ہی ہے تے نہ او عورت ہی ہے کیڑی اذا قضى اللہ ورسولہ امرن فرمایا ایک کام دا فیصلہ اللہ تے او دا رسول کر دین تے وہ آکھن سوچاں گے سمجھاں گے ویکھاں گے تے پھر مناں گے فرمایا اللہ دے نے میں پہلے ہی کہہ دینا جدے دل وچ اللہ رسول دی گل سن کے منن وچ خیال بھی آ گیا نا پورا فرمایا میں انہوں مومن نہیں جے مندا یہ آیت کدوں نازل ہوئی ہے یہ دا تہ منظر یہ دا شان نزول ہے میرے پیغمبر علیہ السلام نے اپنی پھوپھی ذات بیٹی حضرت زینب نو اے میرے پاک نبی نے مشورہ دیتا حضرت عبداللہ بن جاش دی امشیرہ ہے تے مشورہ دیتا میرے آقا نے آقا فرماندے نے زینب حضرت زید بن حارثہ جڑا میرا منہ بولیا پتر ہے میرا دل کردہ ہے تیرا او دے نال نکاح نہ کر دئیے کسے دا رشتہ ماما کردہ ہے کسے دا پنڈ دا نائی کسے دا موچی کسے دا عالم کسے دا کوئی صدقے جامع اس رشتے دے جدا انتخاب میرے محمد کریم کر دینے تے حضرت زینب جیڑی نے کہندیاں نے آقا او غلام وکدا وکاندہ پتہ نہیں او دا کیڑا علاقہ ہے پتہ نہیں او کتوں آیا ہے تے سونیاں میں ہاشمی خاندان دی اچے خاندان دی عورت ہاں سونیاں اے تسی مشورہ دین ڈے ہو کہ حکم دین ڈے ہو میرے آقا فرماندے نے میں تے تینوں مشورہ ہی دینا ہوا تے آندھیے سونیاں میں اپنے بھائی عبداللہ نہ مشورہ کر لواں تے حضرت عبداللہ نو پوچھیا کہنے لگے اللہ رسول کو گل کر رہے ہو ساڑا کو جوڑ رلدا ہے او دے نال اسی اپنی بہن ایک غلام نو دے چھڑیے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا میں تے مشورہ ہی دیتا ہے تے عبداللہ بن جاش آندے نے سونیاں چلو تساں مشورہ دیتا ہے لیکن وہ غلام نہ سی کیویں کریے تے آسمان تو حکم آ گیا ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرہ ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا اللہ فرماندے نے جن نے میرے نبی دے حکم اگے چون چراں کی تھی اللہ دے نے او مومن کو نہیں جے او مومن نہیں جے کنوں آکھیا ہے صحابیاں نے تے ساڈی گل ویکھ لو اسی اللہ دے رسول دی حدیث پیش کرنے ہاں اسی نے بھائی حدیث ہے لو پھر نوٹ کر لو صحیح بخاری صحیح اچھی بولو صحیح البخاری پہلی جلد صفحہ نمبر 102 جاؤ عربی کتاب جے صفحہ کڑ لو کتاب کڑ لو نہیں تے میرے کول پئی ہے میرے کولوں ویکھ لو اے دے اوتے حضرت عبداللہ بن عمر راوی نے میرے پاک نبی دیاں 5 حدیثاں نے کنیاں اچھی بولو حدیثاں کی نے سنا دیاں حدیث ہے میرے پاک نبی علیہ السلام نماز پڑھ دینے فرمایا اذا افتتح الصلاۃ رفع یدیہ میرے پاک نبی نماز شروع کر دے تے رفع الیدین کر دے رفع الیدین اچھی بولو رفع الیدین کر دے تے فرمایا وَإِذَا رَكَعَ فَإِذَا أَرَادَ أَن يَرْكَعَ رَفَعَ يَدَيْهِ آقا جدو رکوع جاندہ ارادہ کر دے تے رفع الیدین کر دے فرمایا وَإِذَا رَفَعَ رَأْسَهُ مِنَ الرُّكُوعِ تے آقا رکوع جو جدوں سر چک دے رَفَعَ يَدَيْهِ رفع الیدین کر دے پھر میرے پاک نبی جدوں 2 رکعتاں نماز پڑھ کے تیجے لی اٹھ دے رفع الیدین کر دے میرے پاک نبی علیہ السلام انج نماز پڑھ دے 1 نہیں 2 نہیں 3 نہیں 4 نہیں 5 حدیثاں صحیح بخاری جے پہلی جلد 102 صفحہ تسلی کر لیا جے جی ہن وی آ کے میرا مولوی نہیں مندا میرا پیر نہیں مندا میرا مسلک نہیں مندا اللہ ذوالجلال دی عظمت دی قسم ہے پھر تیرے ایمان وچ شک ہو سکتا ہے میرے نبی دے فرمان شک ہو سکتا
ایک حدیث نہیں 450 حدیث رفع الیدین کرن دی تے نہ کرن دی ایک بھی نہیں جے۔ آؤ میرے پاک نبی دی تابعداری میں دس رہا سا چاہندی ہو اللہ محبت کرے تے اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ دے نے تسی میرے نبی دے تابعہ دار بن جاؤ تے میں تواڈے نال محبت کرانگا، میں تواڈے نال رحمت کرانگا، تواڈے نال پیار کرانگا۔ کیویں اللہ پیار کرنگے، کیویں پیار کرنگے؟ مثال دینا، حضرت امام احمد ابن حنبل سب کو رحمت اللہ علیہ سنت عمل کرن دی وجہ نال مار مار کے بازو توڑ دیتے گئے، جیل وچ بند کر دیتا گیا۔ خلق قرآن دی وجہ تو اینی مار پئیے، اینی مار پئیے کہ حتیٰ کہ حضرت امام احمد ابن حنبل نو مار مار کے شہید کر دیتا جاندہ ہے۔ اس وقت وچ نہ اخبار چھپدا ہے، نہ ریڈیو دا کوئی نظام ہے، نہ جیو نیوز چلدا ہے، نہ کوئی نیوز چلدا ہے، کوئی نظام نہیں۔ تے جس ویلے امام احمد ابن حنبل دا جنازہ اٹھے ہے، لکھاں لوگاں نے جنازے میں شرکت کیتی ہے، اور حضرت امام احمد ابن حنبل دا جنازہ وے کے 10,000 یہودی تے عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ اللہ انج محبت کر دے جی اپنے بندیاں نال، سنت نال پیار کرو، اللہ تواڈے نال محبت کرنگے۔ اللہ فرماندے نے انہاں نو کہہ دیو فتابعونی یحببکم اللہ، فرمایا محبت اللہ نال یہ کرنا چاہندے ہو تے محمد کریم دے سچے تابعدار بن جاؤ۔ تابعداری کنج دیئے اللہ والے میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ ابن عباس سب کو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، راوی نے حدیث ترمذی دی روایت ہے، فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نا ایک لشکر ترتیب دیتا جمعہ رات دی رات نو، تے میرے پیغمبر علیہ السلام نے کہا بھائی تساں انج کرنا ہے، جمعے والے دن فجر دی نماز پڑھ کے تے تساں جلدی اس مہم تے چلے جانا ہے، ایتھے جمعہ نہیں کسی بندے پڑھنا۔ صحابہ کہندے نے صبح دی نماز ہوئی، اللہ دے رسول دے مگر نماز پڑھی گئی، پیارے پیغمبر علیہ السلام نے نماز پڑھائی تے صحابہ کرام اللہ دے رسول دے کہن دے مطابق صبح نکل گئے۔ ایک صحابی نے حضرت عبداللہ بن رواحہ اچھی کو رضی اللہ تعالی، حضرت عبداللہ بن رواحہ کہندے نے آندے نے میں سوچیا سواری میرے کو بڑی تیز ہے، میں جوان بندہ تے اے جڑے ٹر چلے نے، میں جمعہ پڑھ کے نہ دے نال رل جاواں گا، جمعہ اللہ دے رسول دے پیچھے پڑھاں گا، اللہ دے رسول علیہ السلام دے مگر جمعہ پڑھاں گا، مسجد نبوی دے اندر جمعہ پڑھاں گا تے صحابہ کرام دے نال جمعہ پڑھاں گا۔ ہو سکدا ہے کہ دوبارہ جمعہ پڑھن دا موقع میسر ہی نہ آئے۔ اینا بچیاں نو امتیاز باہر کٹ گیا، سارے نو باہر کٹ دے، کھڑا ہو ذرا انہوں کٹ دے باہر سارے نو۔ اللہ دے رسول علیہ السلام دے صحابی کہندے نے صبح ہوئی نماز پڑھے، صحابہ چلے گئے، توجہ میرے بار رہے، پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ تر گئے۔ عبداللہ بن رواحہ جمعے دا ٹائم انتظار کر دے، تیاری کی تھی، ٹائم ہویا جمعے دا تے عبداللہ بن رواحہ اگے آگے سر جھکا کے بہ گئے۔ آمینہ دے لال جمعہ پڑھان ڈے نے تے میرے آقا جمعہ پڑھان دے نظر پئی عبداللہ بن رواحہ تے، فرمایا انہوں تے میں کیا سی چلا جائیں ایتھے بہ رہا ہے، تے میرے آقا فرما دے نے عبداللہ تو کیوں نہیں گیا؟ تے اکھاں وچ آنسو نے عرض کر دے نے آقا دل کردہ سی جمعہ مسجد نبوی وچ پڑھا، تواڈے پیچھے جمعہ پڑھا، اللہ دے رسول اس مسجد وچ ایک نماز پڑھیے 1000 نماز دا ثواب ملتا ہے۔
सही हदीस दे मुताबिक एक जुमा पढ़िए 1000 जुमे दा अजर है। ते आका मैं ये नहीं कि मैं जाना नहीं, जावांगा, मेरा इरादा बदलिया नहीं, सवारी तेज तरार कोल है ते मैं उन्हां दे नाल जाके रल जावांगा। जुमा तुहाडे पिछे मस्जिद नबवी अंदर मदीना शहर विच, ईमान दसो सहाबी दा ज़हन गलत है? उची बोलो। सवाब दी नीयत है मस्जिद नबवी जुमा पढ़ना है ते असी ते कोई गुनाह दा काम ही करी ना, अगे खाने रख के कुरान पढ़ लीए ते आने आ की हरज है, ये केड़ा गुनाह है? आ वेख है गुनाह है जुमा पढ़न डे ने नबी पाक पिछे मस्जिद नबवी वे मदीना शहर वे ते मेरे आका नाराज़ होण डे ने। चाहिए सी खुश हुंदा, मेरे पाक नबी राजी हुंदे, आमीना दे लाल खुश नहीं होए। आका फरमांदे ने फिर आंदा सोहणिया मैं जुमा पढ़ांगा ते निकल जावांगा। मेरे आका फरमांदे ने कान खोल के गल सुन लै, जेड़े मेरी गल मन के सुबह दे तुर गए ने, आका फरमांदे ने तू क़यामत तक भी उन्हां दे अजर नूं नहीं पहुँच सकदा। हदीस दे लफज सुनावा, तिरमिज़ी दे अल्फाज ने, हदीस दे लफज सुनो ते सीना ठार लो। आका फरमाते ने लो अनफकता मा फिल अर्ज़ जमीआ, फरमाया मेरे प्यारे अब्दुल्ला हुण तू रुवे ज़मीन दी सारी दौलत, सोना चांदी नगद, फरमाया सारी दुनिया दी दौलत खर्च कर दे, फरमाया तू उन्हां दे अजर नूं नहीं पहुँच सकदा जेड़े मेरी गल मान के सुबह दे तुर गए ने। बेशक तो जुमा मेरे पीछे पढ़िया है, मेरी मस्जिद वे पढ़िया है, मदीने शहर वे पढ़िया है, पर ओ मेरी गल मान के सुबह दे चले गए ने ते तू मेरी गल मनण विच लेट कीती है। की कीता है? ये नहीं आखिया मैं नहीं मनदा ना, लेट होई है ते फरमाया तू क़यामत तक उन्होंने नहीं रल सकता, रूए ज़मीन का माल खर्च कर दे। ते जेड़े बंदे मेरे नबी की गल दे हुंदियां अपने पीर की गल मनते ने, वो रल जाणगे मोम नाल क़यामत नूं। उची बोलो। जेड़े अपने मौलवी साहब की मनते ने, अल्लाह दे रसूल की नहीं मनते, मौलवी साहब आंदे ने हाथ धुनी तो थले बनो, असी उत्थे बनने आ। अल्लाह दे रसूल फरमाते ने, फरमाया वाजा यादा येल युसरा, सही बुखारी, अला यादा येल युमना फौका अला सदरे ही। मेरे आका फरमाते ने खब्बा हाथ थले सज्जा उत्ते ते फौका अला सदरे ही, सीने दे उत्ते, सीने ते बनो। मेरे पाक नबी ते ए फरमान ते असी अपने पीर साहब की मनीए, वो आंदे ने चूँकि थले बनो, इस वास्ते असी थले बनने आ। भाई जी क़यामत दा दिन होना जे, उथे ते नबियां ने कम नहीं जे आउणा, उथे किन्ने कम आउणा है? उची बोलो। मेरे पाक नबी ने कम आउणा जे, उथे नबियां भी जवाब दे जाना जे। जिथे नबी जवाब देणगे उथे वली ते पीर की आखणगे? वली ते पीर की आखणगे? कुरान सुनावा? उची बोलो। लो एक ऐत सुन लो, अल्लाह फरमाते ने इज़्तबर, कुरान दा पारा दूजा जे सूरतुल बकरा, इज़्तबर्रा अल्लज़ीना तुबिऊ मिनल्लज़ीना तबऊ वराअवुल अज़ाब वतक़त्तअत बिहिमुल असबाब। अल्लाह दे ने जिन्हां दी तुसी इबादत करदे हो, पूजा करदे हो अल्लाह तो सिवा, अल्लाह फरमाते हैं जब उन्होंने क़यामत नूं उठावांगे ना, वतक़त्तअत बिहिमुल असबाब, वो कहेंगे ओ भाई परां हो जाओ, असां तुहानूं कदों कहा सी साडी इबादत करो, असां तुहानूं आखिया ही नहीं, असीं ते अज अपनी खैर मनाण डए हां, तुसीं साडे मगर कित्थों। और जिथे नबी ते पैगंबर ते वली ते पीर जवाब देणगे, उथे मेरे पाक नबी कहेंगे रब्बे उम्मती, अल्लाह मेरी उम्मत नूं माफ़ कर, अल्लाह मेरी उम्मत ते रहम कर। इस वास्ते मैं तेनों कह रहा सा अल्लाह वालिया, अल्लाह कहंदे ने अतीउल्लाह व अतीउर रसूल व उलिल अमरे मिनकुम फ़इन तनाज़अतुम फ़ी शैइन। फरमाया अल्लाह तो रसूल दी इताअत करो, अपने खलीफा ते अपने अमीर शरी दी इताअत करो। जिथे तुहाडा तनाज़ा हो जाए, हुण वेखो तुसी अजान तो पहलों सलात है,
تے اللہ دے رسول نے نہیں پڑھی، صحابہ نے نہیں پڑھی، میرے بلال مؤذن نے، جناب حضرت زید بن عبد ربہ ہی مؤذن نے، انہاں ساری زندگی نہیں پڑھی۔ ساڑھا اختلاف ہے، کچھ آندے نے پڑھو، اسی آنے نہ پڑھو۔ ہن اختلاف ہے نا، ساڑھا حق بندا ہے فردوہ الی اللہ اللہ والا آئیے، او دے رسول والا آئیے، فیصلہ لے لئیے۔ میرے پاک نبی نے فرمایا ہے اذا سمعتم المؤذن فقولوا مثل ما یقول ثم صلوا علیہ، مؤذن دی اذان سن دیو، او دی طرح او دا جواب دیو، ثم صلوا علیہ، پھر میری ذات درود پڑھو۔ اذان تو بعد ثم تراخی واسطے ہوندا ہے، اذان تو بعد میرے تے درود پڑھو تے پھر میرے واسطے وسیلے دی دعا کرو۔ بھائی جی جس مسئلے وچ اختلاف ہو جائے، نماز وچ اختلاف ہے، وضو وچ اختلاف ہے، جنازے وچ اختلاف ہے، نکاح وچ اختلاف ہے، کسی کام وچ اختلاف ہے، فردوہ الی اللہ والرسول، آؤ اللہ رسول کو فیصلہ لو، قرآن حدیث تے اپنی کسوٹی سمجھو، پرکھو اپنے مسئلے نو، جڑا قرآن حدیث تے فٹ آئے او دے تے عمل کر لو، جڑا دوجا چھڑ دیو، یہی نجات جے، یہی میرا مسلک جے، یہی میری دعوت ہے۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔